جڑے حاجی گئن نقشہ بنا انشاءاللہ تو دو شیر ابدی شان دے بس 3 شیر دے بعد ختم جلتی دوسری پرگنر میں اپنی حاضری پیش کرا اللہم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد وعلی سیدنا مولانا محمد مبارک وسلم وسلم علیہ کوئی سائیں دے شہر دا حال دے وے سبحان اللہ آپ سان دات دے گئے ضرور جو میری چیز اچھی ہو شیر اچھا ہو کوئی سائیں دے شہر دا حال دے وے جتھا سونے قدم ویلائے ہم پئی دنیا اٹھا ہی گھم دیئے بھاویں اپنن بھاویں پرائے ہم ڈٹھے عشق صدیق اکبر دامیں جائے غارت پیر دنگائے ہن خوش قسمت کوئے لوگ ہاشم جڑے سائدے کول ہمسائے ہیں نہ ٹھیکا دے اپنے پیوما کو منا روس منے تدا بابا زج قرآن دے آیا کھڑے تدا پیوے قبلہ کعبہ پیوما نراب پل کچھ کہنی والہی عذاب خدا دا راوی پیوما شم کروی گیوں پیچھے بخشش دا ہے وعدہ حفظہ پر دبن قرآن شان ماشاءاللہ پورا گھرانا حافظ عالم ہے تو ایک شیری پڑھی ہونا چلو چکو پیار حضور دے نال تو کہیں ظالم تو دردہ نہیں کوئی امیہ ظلم ہزار کیتے پر کلمہ زبان تو بھی سردہ نہیں دیتے روک بلال کو اذان کرو رات کھڑ گئی ہے سبیوی ابھردہ نہیں جے زندگی قرآن کو پڑھے اے قبر ہاشم مردہ نہیں ہر حکم حضور دے ہاں کر دے قربان رسول تو جا کر دے افسوس وفر کر گزری دا جڑی بچ گئی ہے انہیں نہ کر دے